مدینے دی ریاست میں تو نہیں بنتی چند ووٹاں دے لالچ نہیں توجہ کرنی ہے تم لوگوں نے چند ووٹاں دے لالچ نہیں گلی کوچے بناون نال الیکشن دے دھیاڑاں وچ صرف گڈیاں بجاون نال سارے عام شہراں وچ دھیاں بھیڑاں نچاون نال میرا جسم میری مرضی دے جھنڈے لہراون نال مدینے دی ریاست نہیں بنتی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یہ مقرر کی فرمائش ہے کہ مدینے دی ریاست میں تو نہیں بڑھتی چند ووٹاں دے لالچ نہیں گلی کوچے بناون نال الیکشن دے دھیاڑاں وچ صرف گڈیاں بھجاون نال سارے عام شہراں وچ دھیاں بھیڑاں نچاون نال میرا جسم میری مرضی دے جھنڈے لہراون نال مدینے دی ریاست نہیں بڑھتی مدینے دی ریاست ایویں تا نہیں بنتی آقا دے بلاور تے پہلے آونا پوندا سمجھ گیا سمجھ دو سلام خامد صدیق آقا دے بلاور دے پہلے آونا پوندے کوئی سوئی نہ رہ جاوے ان گھر لٹاونا پوندے کتھیں جنگلاں تے خیماں وچ تے گھراں وچ باونا پوندے کوئی زہریلا سپ دسے تے درد ہی سامنا پوندے مدینے دی ریاست میں تو نہیں پاتی یا رسول اللہ یا رسول اللہ مدینے دی ریاست ایویں تا نہیں بنتی خدا دے دین دی خاطر پتھر کھاونے پوندے جے کھاون لئی نشے ہوے تے پتھر کھاونے پوندے مدینے دی ریاست ایویں تا نہیں بنتی مدینے دی ریاست ایویں تا نہیں بنتی مدینے دی ریاست ایویں تا نہیں بنتی غریباں تے یتیماں نوں سہارے دیونے پوندے اپنے دل دے ٹوٹے تے پیارے دیونے پوندے بھاویں ہک یا دو ہوویں پتر سارے دیونے پوندے عمر وانگو ادیرا دی پارے دیونے پوندے مدینے دی ریاست تاں آج کے پڑھدی ہے مدینے دی ریاست ایویں تا نہیں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میں آپ لوگ سامنے آخری غزل بھائی سمیع اللہ وان فرام درنال کی فرمائش پہ پیش کر کے پھر اس میں اجازت چاہوں گا ایک شعر خادم رضوی دا تسی حق لکھو تسی سچ لکھو انجے تا اوپرن نہ دیندے پیرانے پیر صاحب تسی حق لکھو تسی سچ لکھو انجے تا اوپرن نہ دیندے کچھ سوچ سمجھ کے پر مارو ایویں تا اڑرن نہ دیندے تسی ساڈی لاش تو گزر وجائے فی الحال تا گزرن نہ دیندے تسی کہتے بھوکو بھوکو پر رضوی تے عمرن نہ دیندے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ جی مقرر کی فرمائش ہے قائم تو کام ہے تسی حق لکھو تسی سچ لکھو ایویں تا اوپرن نہ دیندے کچھ سوچ سمجھ کے پر مارو انجے تا اڑرن نہ دیندے تسی ساڈی لاش تو گزر وجائے فی الحال تا گزرن نہ دیندے تسی کہتے بھوکو بھوکو پر رضوی تے عمرن نہ دیندے رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میں آخری غزل دی کوشش کرے ساں اللہ کرے مینوں یاد آ جاوے بھائی سمیع اللہ وان دی فرمائش ہے میرے تے بڑا بڑا حکم ہے میں پورا کرنا ہے کہ اے وقت حاکم تیرے کردار تلانت میں حقیقت لکھن دا دیا میں جھکتا نہیں ہاں کہ اے وقت حاکم تیرے کردار تلانت انگریز تو پندہ ہے تیری دستار تلانت تو ہے آٹے لے کھلوتی ہوئی مخلوق تناتر مزدور سے بھکت کرندہ ہے تیرے بار تلانت وقت
جھوٹ لکھیندا ہے کہ مر گئے ہے ٹھڑک تو تیرے نیوزر تیری سرخی تیرے اخبار تے لعنت تیرے نیوزر تیری سرخی تیرے اخبار تے لعنت تھوڑی سیٹاں تے بھیڑاں دے وچ رول بندے ہیں اسا لوگ تساں کرسی تے چھتے ہو تھوڑی خار تے لعنت اقبال غریباں دی تساں سندے نو چکاٹاں تھوڑے جلسے تے جلوساں تے کچکار لعنت یا رسول اللہ